وبذي القربى واليتامى والمساكين. اللہ کلا جہان دا ہے مالک، او دے حکم دی سب تعمیل کر دے، او دے سامنے ارزانے دن راتیں، سب حاکم محکوم وکیل کر دے، تے جدی چاہے او عرضی منظور کر لے، تے جدی چاہے او رد اپیل کر دے، او دے سامنے کوئی نہیں بول سکدا، جویں چاہے رب جلیل کر دے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسط۔ حضرات محترم، آج دی اس نشست اندر جس عنوان تے گفتگو کرن دا ارادہ ہے، وہ عنوان ہے صلہ رحمی۔ صلہ رحمی دی بہترین مثال گلاب دا پھول ہے۔ کتنا خوبصورت، کتنا دلکش اور کتنا دل نشین ہے، لیکن اس گلاب دے پھول دی ساری خوبصورتی دا راز صلہ رحمی ہے۔ ایک کئی پتیاں نے جنہاں رل کے کٹھیاں بہ کے ایک دوسرے نو برداشت کر کے آپس وچ محبت دیاں جفیاں پائیاں ہوئیاں نے، بس انہاں دا آپس وچ جڑ کے بہنا ایدہ نام ہی گلاب ہے۔ تے جدوں یہ پتیاں اپنے آپ تو الگ ہو جان گیاں، وق ہو جان گیاں، پھر کوئی انہوں گلاب نہیں کہے گا۔ پھر حال کی ہوئے گا، کچھ لوگاں دے پیراں تھلے روندیاں جان گیاں، تے کچھ قبرستان دی مٹی چ مٹی ہو جان گیاں۔ صلہ رحمی کی بہترین مثال آپ کسی فروٹ والے سے بھی لے سکتے ہیں۔ کسی فروٹ والے کو جاؤ نا تو تانوں دو طرح دے انگور نظر آن، بعض انگور اوپر پے نے بڑا سونا چمکیلا جا چھاپا ہے، اتنے چمکیلیاں پٹیاں لگیاں نے، بڑے سونے سجے پے نے، ہاتھ جو نے کپڑا پھڑیا ہے، این بار بار چل ماردا ہے، کوئی مکھی نہ پے، کوئی کٹا نہ پے۔ انہوں پوچھو جی کنے دے کلو نے، تو وہ کہے گا جی 600 دے کلو نے۔ تے جی تھوڑی جی نظر باہر ہونا تے اسی فروٹ والے کول تھلے جی کر کے گندے جی چھاپے وچ بھی انگور پے لبڑے جائے،
مٹی پئی اینے انگور نے جنیاں وچ مکھیاں بیٹھیاں نے. پوچھو جی یہ کنے دے کلو نے؟ کوئی آگا یار 150 دے لے جائیں، 150 سے لے جائیں. کیوں بھائی جان؟ وہ بھی انگور نے، یہ بھی انگور نے، وہ بھی میٹھے نے، یہ بھی میٹھے نے. وہ 600 کہن لگے ہیں، روب پا کے دسنا ہے، تے کہنا 150 دے لے جائیں، 150 لے جائیں. وجہ یہ ہے کہ وہ اپنے خوشے نال جڑے بیٹھے نے تے اے وکھ وکھ ہوئے بیٹھے نے. جدو بندہ اپنیاں تو الگ ہو جائے پھر ریٹ بھی نہیں رہندا تے گریٹ بھی نہیں رہندا. ریٹ بھی اودہ ہی بندا ہے، گریٹ بھی اودہ ہی بندا ہے جڑا اپنے نال جڑ کے بیندا ہے. اللہ بہن دی توفیق عطا فرمائے. آ جڑی بیماری ہے نا، میرے تو کوئی اگے نہ بدے، میرے تو چنگے کو کپڑے نہ پائے، میرے تو چنگی کسی دی گڈی نہ ہوئے، یہ سانو ہی بیماری. آسمان تے کڈے سونے ستارے نے، چمکدے نے، خوبصورت نے، پیارے نے، دوروں جو کمکمے نے، تے ہجے چمکدے ہی پے ہوندے نے تے چند صاحب آ جاندے. جدو چند ہوندا ہے تے نال کوئی ویندا بھی نہیں، سارے دی نظر چند وال جاندی ہوئے کڈا سونا ہے، ستارے نو کوئی پوچھدا ہی نہیں. تے ہجے لوکی چند نو ہی ویکھدے پے ہوندے نے تو پھر سارے دے سردار سورج ہوندا ہے. وہ جدو وہ ہوندا ہے ان نال کسی نے ویکھنا کی یہ نظر ہی نہیں آندے. تے کدی تسی خبر پڑھی ہوئے بے ستاریاں تے چند نے رل کے بہ کے گول میز پریس کانفرنس کیتی ہے بھی جڑا سورج صاحب ہے نا، یہ ساری ترقی وچ سب تو وڈی رکاوٹ ہے. آ جاندہ سانو کو پوچھدا نہیں کہ ادھر رل کے بھئیے تے جدوں آوے رات مار کے دا قتل کر کے روڑا مکائیے. کدی خبر سنی ہوئے؟ بولو. یہ جدو بیماری پیندی ہے نا حضرت انسان نہیں پیندی، یہ جدو پیڑ پیندی ہے بندے نہیں پیندی. یہ جدو دل وچ خیال تے پلاننگ بناتا ہے بندہ ہی بناتا ہے. اللہ سانو بندہ بنن دی توفیق عطا فرمائے. آمین. اونی دیر تک بندہ نہیں آپس رل کے بہ سکدا جدو تک بندے نو ایک دوسرے دے حقوق دا پتہ نہ ہوئے. میرے تواڈے تے کی حق نے، تواڈے میرے تے کی حق نے، بہناں بھراواں دے کی حق نے. جب تک آپ کو حقوق کا پتہ نہیں چلے گا تب تک آپ کسی کے ساتھ مل کر بیٹھ نہیں سکتے. اس لیے حقوق کا جاننا سب سے ضروری ہے. اور قرآن کریم کی جو آیت مبارکہ میں نے آپ کے سامنے ذکر کی ہے، اللہ نے اس میں حقوق کی ایک لمبی فہرست بیان کر دی. اللہ نے دسیا ہے آ حق دا حق دا حق اللہ بیان کر. میں ایک پاس سے شروع کروں گا، چند ایک ضروری حقوق تواڈے سامنے ذکر کر کے پھر انشاءاللہ بات کو ختم کریں. اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. تھوڑی جی شور ختم کر دیو، سادہ آواز بالکل ٹھیک ہے کہ شور ہے تھوڑا جہا ایک ہٹا دیو تو پھر انشاءاللہ. میرے اور تساں دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. فرمایا وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى
والمساکین۔ اللہ پاک فرماندے نے اللہ پاک دی عبادت کرو، وَاعْبُدُ اللَّهَ، عبادت اللہ واسطے، رکوع اللہ واسطے، سجدہ اللہ واسطے، منت سماجت اللہ واسطے، مدد دا نعرہ اللہ واسطے، مشکل کشائی دا نعرہ اللہ واسطے، حاجت روائی دا نعرہ اللہ واسطے، پانی دی سبیل اللہ واسطے، دودھ دی سبیل اللہ واسطے، پلا پکا کے وڈنا اللہ واسطے، زردہ تقسیم کرنا اللہ واسطے، آل غرض سر جھکانا بھی اللہ واسطے، گج کے بولو سر کٹانا بھی اللہ واسطے۔ وَاعْبُدُ اللَّهَ، عبادت اللہ پاک دی کرنی ہے، منگنا تے پکارنا سورنا اللہ پاک دی ذات نو ہے، وعدہ رب دا، جڑا عبادت رب دی کرے گا او بھوکا نہیں مرے گا، جڑا رب کول منگے گا او دا دامن خالی نہیں ہوئے گا، جڑا اللہ پاک نو پکارے گا اللہ دیاں مشکل آسان کرے گا، کسی میدان اندر اللہ دیر نہیں ہون دے گا۔ اول حمد خدا دیتائیں جو مالک ہر ہر دا، اس دا نام پکارن والا کسے میدان نگر دا۔ اللہ اللہ میں قربان جاواں، فرمایا وَاعْبُدُ اللَّهَ، عبادت اللہ پاک دی کرنی ہے، اگے کیا کیا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اللہ پاک دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا، مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، بگڑی بنانے والا بھی اللہ، دیکھا جمیکا مارن والا بھی اللہ، تریاں ڈبون والا بھی اللہ، ڈبیاں تارن والا بھی اللہ، عزت و ذلت دا مالک بھی اللہ، بیٹے تے بیٹیاں دین والا بھی اللہ، لاجپال بھی اللہ، غریب نواز بھی اللہ، غوث آدم بھی اللہ، دستگیر بھی اللہ، علی کل شیء قدیر بھی اللہ، فعال لما یرید بھی اللہ، علیم ذات صدور بھی اللہ، کن فیکون دی اتھارٹی دا مالک بھی اللہ، مشرق دا، مغرب دا، شمال دا، جنوب دا، زمین دا، آسمان دا، ہوامان دا، فضاواں دا، شفاواں دا، جلوت دا، خلوت دا، ظاہر دا، باطن دا، اول دا، آخر دا، دوریاں دا، ناریاں دا، خاکیاں دا، آبیاں دا، فلکیاں دا، فرشیاں دا، زمینیاں دا، آسمانیاں دا، پہلیاں دا، بعد والیاں دا، نبیاں دا، ولیاں دا، کتباں دا، ابدالاں دا، صحابیاں دا، وہابیاں دا، بریلویاں دا، دیوبندیاں دا، شیعیاں دا، انساناں دا، حیواناں دا، درندیاں دا، پرندیاں دا، چرندیاں دا، حجراں دا، شجراں دا، کائنات دے ذرے ذرے، خطے خطے، ٹکڑے ٹکڑے، گلی گلی، نگر نگر، کوچے کوچے دا مالک اللہ ہے، اور اللہ دی قسم کلا ہے۔ سب تو پہلا حق اللہ دا، کہ دا؟ سارے بولو کہ دا؟
اللہ اللہ میں قربان جاواں فرمایا وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اللہ پاک دی ذات نال کسی نو شریک نہیں ٹھہرانا منگنا ہے رب کولوں یاد رکھو اللہ پاک دا قانون ہے اللہ پاک بندہ بڑے بڑے گناہ کر کے اللہ دی عدالت اندر جائے گا اللہ جنوں چاہن گے معاف کر دیں گے اور جڑا بندہ اللہ دی زمین تے شرک کرتا جائے گا اللہ پاک نے قیامت والے دن شرک معاف کرنا شرک معاف نہیں کرنا اس واسطے رب کو منگیا کر اللہ پاک دی بارگاہ دے اندر صداواں لگایا کر اللہ اللہ میں قربان جاواں گدا بن کے صدا کیتی جدوں میں سونے دے در تے گدا بن کے صدا کیتی جدوں میں سونے دے در تے میری آساں امیداں دے ہوتی رحمت برے کاسے میری آساں امیداں دے ہوتی رحمت برے کاسے خدا دانا میری لد تے جدوں آیا تیج لگیا بہاراں بہاراں چھا گئیاں نے میرے ہر پاسے اللہ اللہ میں قربان داما خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم واعبدوا اللہ ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين سب سے پہلا حق اللہ تعالیٰ کا ہے آسمان کے مالک کا جو پوری کائنات کا تنہا بادشاہ سب تو پہلا حق اللہ دا ہونے کے بندیاں دے حق اللہ اللہ توجہ کرنا قدرات تیری وقار غور حدیث سمجھ آ رہی کہ نہیں سمجھ آ رہی ہے اللہ اللہ توجہ کرنا ذرا حضرات دی وقار اللہ پاک تو بعد ہونا جو زمین تے اللہ دے بندیاں دی حق دی گل کرنے اللہ پاک دے بندیاں دے اندر سب تو پہلا حق کے دا سب تو پہلا حق ماں باپ دا فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین دے نال احسان کریا کر احسان کا معنی نیکی کیا کر لیکن اپنی جٹکی بولی اندر احسان دا مانا بلا کی لیا جاندہ ہے ایدہ وہ تنو پورے مراڑی پاڑے دے اندر کوئی پوچھتا نہیں سی کوئی تیرے نیڑے نہیں سی لگتا کوئی تینو جناب پیسے نہیں جو ادھارے دیندہ میں تیرے احسان کیتا میں تینو پیسے ادھارے کیتے میں تیرے احسان کیتا میں تیرے گول جناب تینو اپنے گول بٹھایا حضرات تیری وقار اللہ فرماتے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین نال احسان کریا کر کی مانا جب تیرا باپ بیٹا بوڑھا ہو جائے تیرے باپ دی بیماری دی وجہ تو کوئی بندہ تیرے ابدے دے کول بہنا پسند نہ کرے وہ تو اپنے ابدے کول بیٹھیا کر جب جناب تیری والدہ اتنی بوڑھی ہو جائے وہ دکھ سنواتے کوئی تیار نہ ہوئے اور تو اپنی امی کول بیٹھ جایا کر اپنی امی دا دکھ سنیا کر اپنی امی دے نال گلاں کریا کر فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین دے نال
احسان کرنا ہے، اپنے والدین دے نال نیکی کرنی ہے، انہاں دا پورا خیال کرنا ہے۔ ویکھی کتے تیری امی ناراض نہ ہو جائے، ویکھی کتے تیرا ابو ناراض نہ ہو جائے۔ اسی سجن راضی کردے پھرنے ہاں، متر راضی کردے پھرنے ہاں، بیٹی راضی کردے پھرنے ہاں، حالانکہ کتاب و سنت وچ کتے بھی نہیں لکھیا یار راضی کرو گے رب راضی ہوئے گا، سجن راضی کرو گے رب راضی ہوئے گا، ووٹر راضی کرو گے رب راضی ہوئے گا، سپورٹر راضی کرو گے رب راضی ہوئے گا۔ کتے نہیں لکھیا؟ البتہ میرے پیغمبر دی حدیث وچ لکھیا ہے رضا ربی فی رضا الوالد، فرش تے تیرے ماں باپ راضی ہو جان گے، عرش تے تیرا رب راضی ہو جائے گا۔ اللہ اللہ میں قربان جاواں، اپنے ماں باپ نو راضی کریا کر، اپنے ماں باپ دا ادب کریا کر۔ کی کریا کر؟ ادب کریا کر۔ کنا کو کرنا ہے؟ ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی ہے۔ اے مسجد ہے نا، اے دیوار مسجد دی حد ہے، آؤ پران چلے جاتے برامدے دی حد ہے، آؤ جناب گیٹ تو بعد چلے جاتے مسجد دی حد مک گئی۔ ہر شے دی کوئی نہ کوئی حد ہے۔ اللہ ماں باپ دا ادب کرنا، عزت کرنی ہے، ماں باپ دے ادب دی حد کیجئے۔ فرمایا لو پڑھو جے تسی ادب پانا چاہتے ہو، اسی ادب باپ دے حد پہن لگی جے، ماں باپ دے ادب دی حد کیجئے۔ فرمایا فلا تقل لهما اف، ماں باپ دے ادب دی حد دے وے، اپنے ماں باپ نو اف بھی نہیں کہنا۔ اف دا ترجمہ اپنی پنجابی زبان وچ کی بندا ہے؟ ابا جی کی کر چھڑیا، امی جی کی کر چھڑیا۔ فرمایا فلا تقل لهما اف، ماں باپ نو اف کہن دی بھی اجازت نہیں، ماں باپ نو اوہ کہن دی بھی اجازت نہیں۔ ذرا میرے سامنے آؤ نوجوان، ذرا حاضری لوا نوجوان، جڑا ماں نو گالیاں کڑدا ہے، اپنے ابے نو گالیاں کڑدا ہے، اوے بختاں تے ہریا ہویا ظالما، اللہ پاک تے نانو اوہو کہن دی اجازت نہیں دیندے، تو گالیاں کیویں کر لینا ہے؟ تو ماں باپ نو ممدا کیویں بول لینا ہے؟ ماں باپ تو کدی اچھا نہ بولیے، ماں باپ دے سامنے کدی جدے جملے نہ بولیے۔ حضرات دی وقار میں کیا کرنا ہاں، بندے مردے نے گولیاں نال، ماں باپ مردے نے اولاد دے تانیاں نال۔ کسے بندے نو مارنا وے نا، اینج کر کے پسٹل پکڑو، وچ گولی پاؤ، پسٹل لوڈ کرو، اینج کر کے گھوڑا نپونا، شہر بن جائے گا، بندہ مر جائے گا۔ بندہ گوڑی نال مردا ہے، ماں باپ گوڑیاں نال نہیں مردے، ماں باپ اولاد دے تانیاں نال مر جاندے نے۔ جدو تو اپنی ابے نو کہنا ہے نا اور چپ کر ابا کی کھاپا نے، اے تیری زبان چو گل نہیں نکلی، اے تیری زبان چو کارتوس نکلیا ہے، جڑا تیرے ابے دے سینے وچ ہارٹ اٹیک کر کے بچ گیا ہے۔ جدو تو اپنی امی نو کہنا ہے امی گل نہیں کھاندی رہنی ہے نہ بولی، اے تیری زبان چو گل نہیں نکلی، اے تیری زبان چو گولی نکلی ہے، جڑی تیری ماں دے سینے وچ ٹی بی کر کے بچ گئی ہے۔ بندے گوڑیاں نال مردے نے، ماں باپ اولاد دے تانیاں نال مردے نے۔ کدی انج نہ بولیے ماں باپ کے، کدی سخت نہ بولیے ماں باپ کے۔ ماں باپ نے جنت دوویں، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے، خدمت کیتی جنہاں، خدمت کیتی جنہاں، جنتاں پا گئے۔ ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے، جیندیاں نال وفا ماں کر لے، مرن تو بعد دعا ماں کر لے۔ اللہ رحمت دعا دے کر دے، رو کے عرض
صداواں کر لے سورنگی کو گل تاہر مکا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے اللہ اللہ میں قربان داواں میری گر تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم واعبدوا اللہ ولا تشرکوا به شیئا وبالوالدین احسانا وبذی القربى والیتامى والمساکین اللہ کے بعد سب سے عظیم ترین حق ہے ماں باپ کا اور ماں باپ کے بعد سب سے عظیم ترین حق کس کا ہے اللہ نے ذکر کیا اللہ اللہ میں قربان داواں اگر اللہ فرما دینے بابی ذل قربا ماں باپ تو بعد قریب ترین رشتہ داراں دا حق اور سب تو قریب ترین رشتہ کیڑا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک دی روشنی دی اندر ماں باپ تو بعد سب تو قریب رشتہ بہناں دا سب تو قریب رشتہ تیری بہن دا ہے اپنیاں بہناں نال نیکی کریا کر اپنیاں بہناں دا بھلا کریا کر اپنیاں بہناں دا خیال کریا کر کئی بھرا انج دے نے او بہناں نوں کھادی جاندے نے زمین کھا گیا بہن دی حق کھا گیا بہن دا زیور کھا گیا بہن دا ہر چیز بہن دی کھائی جاندا ہے قبضے کیتی جاندا ہے اللہ اللہ تے طریقہ واردات بھلا کی بناوندا ہے ایڈا بڑا شاپر فرودا بھر کے نا 5-10 کلو سیوئی کر کے شاپر بھر کے تے اپنی بہن دے دروازے تے جاندا ہے لے جا کے گھرے بیٹھ کے تے جناب پگ جڑی نا وہ اپنے سر دی اپنے بہن دے پیراں وچ رکھ کے کہندا ہے نہیں میری بہنا آؤ جڑی جناب فلاں گجرانواڑی دی مارکیٹ دے اندر 10 دکاناں تیرے نام دیاں نے ہے تیریاں نے حق تیرے یہ بڑھدیاں تیریاں نے مینوں دے دے حق تیرے یہ بڑھدیاں تیریاں نے ہے تیریاں نے مینوں دے دے اے گل سن چودھریا ایک گل پلے بن لے تیرے وچ تے ڈاکو وچ کوئی فرق نہیں تیرے وچ تے ڈاکو وچ کوئی فرق نہیں ڈاکو ایتھے گن رکھ کے لٹدا ہے تو پیراں وچ پگ رکھ کے پیا لٹنا ہے بس اینا کو فرق ہے تیرے اندر تے ڈاکو اندر ہن اگر بہن بیچاری ہاں کر دے تے حق تو گئی تے جے نہ کر دے تے بھرا تو گئی تے جو سے بیچاری نے اپنے دل نو سبد کر کے تے اپنے حق نو حق آکھیا آکھیا نا ویرا بہنی تینوں دے سکدے پھر ایڈا وڈا منہ کر لیا پگ سر تے ماری کے گھرے بھجیا جا کے اپنے پتراں نو کہندا ہے میں مر جاواں میری بہن نو میرا منہ نہیں ویکھن دینا تے جے جناب مر گئی تے میں نہیں اودے بوبے تے کدی بھی جانا اینے کئیاں سالاں تو اپنی بہن دا دروازہ چھڑ دیتا ہے قصور صرف اس بیچاری دا ہے کہ نے اپنے حق نو حق آکھیا ہے کیا اپنے حق نو حق کہنا ایڈا بڑا جرم بن گیا ہے کہ رشتے ٹوٹ جان ناتے ٹوٹ جان اللہ پاک نے رشتے تے کچے نہیں بنائے ہوئے جڑا وٹ تے بنیا تو ٹوٹ جان اے بہنا بھراواں دے رشتے اللہ نے بڑے مضبوط بنائے نے اللہ نے قربان داواں تے کئی بھرا نا جڑا کلا بھرا ہوے نا تینا بہناں دا چاراں بہناں دا پنجاں بہناں دا او سب تو بڑا ڈاکو ہوندا معاذ اللہ الا ماشاءاللہ ہے وہ سب تو بڑا ڈاکو ہوندا میں کلا واں تو بھی میرے دے دے حق میں کلا واں تو بھی دے دے او کلا کر کے ساریاں بہناں دا حق قبضے کر جاندا ہے ساریاں بہناں دے حق تے او تو کلا ہے تے پھر کی ہویا تو کلا ہوے تینوں چاہیے تو اپنی بہناں دا بھلا کرے اللہ کو دعا کرو مراڑی والے ہو اللہ بھرا کلا دے وے تے جناب جابر ورگا دے وے
ہے بھرا کلا ہوئے تے جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ ورگا ہوئے سیدنا حضرت جابر بخاری میں آتا ہے سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ دے میرے پیغمبر دے نال گئے جدو جنگ تو واپسیاں دے پہننا رستے دے اندر حضرت جابر دا اونٹ بڑا سستے ٹردا ہی نہیں آپ ان پکڑ کے کھچ دینے ہو چلدا ہی نہیں پیا کولوں دی اللہ دے پیغمبر دا گزر ہویا نبی پاک فرماندے نے جابر خیر ہوئے کی مسئلہ ہے محبوبہ اونٹ سست ہو گیا چلدا نہیں پیا میرا ارادہ بنیا بیچ دیواں مقبول نہ دیواں میرے آقا فرماندے مینوں پکڑانا نبی پاک نے نہیں کر کے پکڑیا تھوڑا جا ڈانٹیا ہنکیا آقا فرماتے نے ہن ٹرائی کرنا حضرت جابر اونٹ تے بیٹھ گئے کہندے نے لگدا ہے اونٹ گیا رہائی کوئی نہیں اونٹ بھجدا ہے نسدا ہے دوڑدا ہے بڑا تیز دوڑدا ہے کہندے نے میں فائدہ اٹھایا میں کیا سنیا اونٹ تے میرا ہن بڑا تیز دوڑ لگ پیا ہے جے مینوں اجازت دیو نا تے میں سارے کافر نالوں پہلے مدینے چلا جاواں ساریاں تو کے مدینے چلا جاواں آقا فرماندے نے کاریاں کادیاں نے مدینے جان دی جلدی کا دیے سونیا جلدی ہے کہ میں بیاہ کرایا ہے نوی نوی میری شادی ہوئی ہے تے نبی پاک دل لگی فرمان لگ پے آقا فرماندے نے جابر بیاہ کروا لے جی محبوبہ بیاہ کروا لیا پر میں کسی کواری لڑکی نل کیتا ہی یہاں پہ عورت نل کیتا ہے حضرت جابر کے دل سونیا میں ایک بیوہ عورت نہ نکاح کیتا ہے تے نبی پاک فرماندے نے جابر تو جوان ہے کسی کواری لڑکی نال شادی کر لیندا تے جناب جابر کردے نے سونیا میریاں بہناں نے نکیاں نکیاں میریاں بہناں ابا دی تے غزوہ احد وچ شہید ہو گئے سن تے میں اپنی بہناں دی تربیت کرنا وا انہاں بہناں دی تربیت میرے ذمہ ہے تے جے میں کوئی انہاں دی عمر دی کواری لڑکی لے کے آندا تے آپس لڑدیاں رہندیاں میریاں بہناں دی تربیت کون کردا تے میں سونیا بیوہ عورت نال نکاح کیتا ہے میں اپنی جوانی دے تمام تر احساسات دیاں قربانیاں اپنی بہناں دی خاطر دے دتیاں نے تے میں بیوہ عورت نال نکاح کر رہا ہے او میریاں بہناں دی تربیت کر دیے میریاں بہناں دا بھلا کر دیے دعا کریا کر کلا کلا ہوے تے جناب جابر ورگا بھرا ہوے اللہ نے قربان جاواں نبی پاک نے اجازت دے دیتے تے نالا کر صلاۃ و سلام فرماتے نے جابر اونٹ بیچنا ہی پر میں جی سونیا بیچنا ہے فرمایا کنے دا بیچنا ہے جی بابو میں نے نہ بیچنا ہے فرمایا اینے دا تیرا اونٹ میں خرید لے آئے یہ اونٹ میرا ہو گیا ہے اللہ جی ٹھیک ہے بابو میں نے منظور ہے بس ایک نکی جی مہربانی کرو نا میں نے مدینے تک دیتے جا رہن دیو مدینے جا کے میں تنوں اونٹ دے دیاں گا آقا فرماتے ہیں کوئی گل نہیں میں بھی پیسے پھر تینوں مدینے جا کے دے دیاں گا جی بابو میں نے منظور ہے فرماتے ہیں میں اونٹ دے بیٹھا عبداللہ گھر چلا گیا رات گزاری صبح دا ٹائم میں واپس آیا مسجد نبی کے اندر نبی پاک مسجد نبی وچوں نکل دے پے آقا فرماتے نے جابر آ گئے ہیں جی محبوب آ گیا فرمایا اونٹ تے بند دے اندر جا کے 2 رکعت نماز پڑھ لے فرماتے نے اندر 2 رکعت نماز پڑھ کے باہر آیا تے نبی پاک نے جناب بلال نو آکھیا پیسے لے کے دیو فرماتے نے مینوں پیسے لے کے دے دیتے میں نہیں کر کے چچڑی تھے نا وہ نہیں کر کے پھڑ لئی تے میں ٹر پیا ہن میں تھوڑا جا صبر کیتا تے پیچھے حضرت بلال نے آواز ماری جابر ادھر آؤ نا اللہ دے پیغمبر تانوں بلاندے پے نے فرماتے نے میرے دل وچ عجیب و غریب خیال آن لگ پے کہ تے سودا واپس نہیں کرنا پتہ نہیں اللہ دے نبی کیوں میرے واپس بلاندے پے نے تے میں جدوں کول آیا نا آقا فرماتے نے جابر پیسے بھی لے جا اونٹ بھی لے جا پیسے بھی لے جا اونٹ بھی لے جا تو اپنی بہناں دا بھلا کرنا ہے اسی تیرا بھلا کرنے ہاں تو اپنی بہناں دا خیال کرنا ہے اسی تیرا خیال کرنے ہاں تو اپنی بہناں دی خاطر قربانیاں دینا ہے تو اپنی بہناں دی خاطر قربانیاں دینا ہے کیا اسی انہاں بھی نہیں تیری خاطر کر سکدے پیر جی کدی ظلم نہ کریے بہناں دے کدی حق نہ کھائیے بہناں دا کدی انہاں دے حق تے جناب قبضہ نہ کریے اللہ فرماتے ہیں قرآن پاک اندر فرمایا وَبِذِل قُرْبَى قریبی
رشتہ داراں دا حق، قریبی رشتہ داراں دا حق۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام مار کے حوادث سے جب واپسی آئے تے رستے دے اندر ایک جگہ تے نبی پاک رکے تے صحابہ کرام نے ایک عورت ملی، کہہ دیئے مینوں محمد نے ملاؤ صلی اللہ علیہ وسلم۔ صحابہ کہندے نے اسی بڑے حیران ہوئے، عجیب گل، ابھی بھی ساڈے نال گل کر، نہیں مینوں محمد نے ملاؤ۔ ایک وری دو وری تین وری وہ گل ہی کوئی نہ کرے، سانوں غصہ بھی آوے، کمال والی گل ہے، سیدھا ہی مینوں محمد نے ملاؤ صلی اللہ علیہ وسلم۔ فرماتے ہیں اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عرض کیتی محبوب ایک بی بی ہے بار بار تانوں ملن دا تقاضا کر دیے تے بار بار کہندی ہے مینوں محمد نے ملاؤ، محمد نے ملاؤ، محمد نے ملاؤ۔ کروڑوں بار درود و سلام میرے پیغمبر دی ذات پاک تے۔ میرے آقا فرماتے ہیں کوئی گل نہیں، انہوں لے کے آؤ نا۔ انج میرے پیغمبر دے سامنے بی بی آئی تے آپ دے چہرے نو ویکھ کے ٹھائی مار کے رون لگ پئی، اکھاں چوں ہنجو ڈلن لگ پے۔ میرے آقا فرماتے نے بی بی دس نہ مسئلہ کی ہے، کیڑا کو ظلم تے زیادتی تے غیر انصافی تے نال کیتی گئی ہے، میں پورا بدلہ دواواں گا۔ اگوں کہندی ہے نہیں سونیا انج دی کوئی گل نہیں، اے جڑیاں میریاں اکھاں چوں آنسو نے غم دے آنسو نہیں نے، اے تے خوشی دے آنسو نے۔ میرے آقا فرماتے نے بی بی کادیاں خوشیاں؟ اگوں کہندی ہے تسی مینوں پہچانیا نہیں نا، میں تہاڈی بہن شیما ہاں، میں تہاڈی بہن شیما ہاں، میں تانوں چکیا کردی ساں، میں تہاڈے نال پیار کریا کردی ساں، میں کر کے تانوں اتاں تے چک کے پڑھیا کردی ساں، یا ربی ابقی لنا محمدا، یا ربی ابقی لنا محمدا۔ میں تانوں اپنے ہتھاں تے چک کے تے لوریاں دیندی رہیاں، بڑے سال گزر گئے نے، تسی نکے جو ہوندے سو، ہن اللہ پاک نے تانوں کڈیاں شاناں دے دتیاں نے، تے میں تہاڈیاں شاناں ویکھ کے راضی پئی ہونیاں، میں تہاڈیاں عظمتاں ویکھ کے خوش پئی ہونیاں۔ تے میرے پیغمبر نوں اتنا چاہ چڑھیا، میرے پیغمبر کر کے اپنے کندھیاں تو اپنی کملی نوں اتاریا، جان ہے کیڑی کملی ہے جہدے بارے اللہ فرماتے نے یا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا۔ اللہ میں قربان جاؤں، اللہ تھلے بچھائی نہ میرے پیغمبر نے کمری، نیچے بچھائی نہ میرے نبی نے کمری، اور لوگوں میں کائنات دے سارے پرائم منسٹر تے سارے بادشاہاں دے تخت قربان کر دے ویسے کملی تو تیرا کو پھر بھی ادا نہیں ہوندا۔ بہنا تھلو سوفے کھچڑ والیا، بہنا باپ دے گھر دے بوہے بند کرن والیا، بہنا دے حق تے قبضے کرن والیا، جے بہن دروازے تے آ جائے تے متھے تے وٹ پان والیا، جے بہن گھرے آ جائے تے شیاں چک چک کے انہیں بالاں تو لکو کے رکھن والیا کنجوسا۔ ادھر دیکھنا میرے نبی نے تھلے وچھائی اپنی کملی تے فرماتے نے دیتے بہ جانی میری بہنیں، میرے پیغمبر نے اپنی بہن دی عزت کیتی ہے، حالانکہ میرے نبی دی سکی بہن نہیں دے، یہ میرے نبی دی دودھ دی بہن ہے، میرے نبی دی رضائی بہن ہے۔ میرے پیغمبر نے اتنا احترام کیتا، میرے پیغمبر نے اتنا قدر کیتا، آپ نے تحفے تحائف دے کے اپنی بہن کو رخصت فرمایا، اور 14ویں صدی نے اپنی بہناں دے حق تے قبضے کرنے والے ڈاکو بھراؤ، میرے نبی
پینے بہناں نو دیئیدا ہے بہناں کولوں لئیدا کچھ نہیں دیئیدا ہے بہناں نو تو لئی جانا ہے زمین بھی دے دے فلانی شے بھی دے دے فلانی شے بھی دے دے تو لئی جانا ہے میرا نبی کہہ رہا نہیں بہناں نو دے چھڑیدا ہے بہناں تے شفقت کری دی ہے اللہ پاک توفیق عطا فرمائے کئی باپ بھی نال کھلوندے نے نہیں تیے یہ تیرا بھرا سچا کہندا پیا ہے نالے تیرے بیاہ تے جدوں تیرا جہیز بنایا سی نا 10 لاکھ دا تے تیرا کلا فرنیچر ہی بنیا سی تے جڑیاں ٹومباں تینوں پائیاں سن 15 لاکھ دیاں تے تیے ٹومباں تینوں پا دتیاں سن اچھا جڑا بھرا جڑا پتر ڈاکٹر بنایا ہی اے دے تے 30 لاکھ لایا ہی او کیوں نہیں گندا جڑا اینوں بڑی سیٹ تے بان لگیاں 50 لاکھ روپیہ رشوت دتی او کیوں نہیں وچ پاندا جڑے دھی تے لگے نے تینوں بڑے یاد نے جڑے پتر وری رشوت دے کے حرام کھاندا پیا او تینوں یاد کوئی نہیں پانی نیویں تھا لے آندا ہے نا پھر انج دے والدین بھی اللہ پاک تو ڈر جانا چاہیے اللہ کدی ظلم نہ کری اپنی بیٹیاں تے کدی ظلم نہ کری اپنی بہناں تے اللہ پاک فرماندے نے اپنی پاک کتاب قرآن پاک اندر میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم واعبدوا اللہ ولا تشرکوا به شیئا وبالوالدین احسانا وبذی القربى والیتامى والمساکین اللہ کا حق پھر اللہ کے بندوں میں والدین کا حق پھر قریبی رشتہ داروں میں بہنوں کا حق تے بہناں تو بعد سب تو قریبی رشتہ بھراواں دا ہے بھراواں دا قریبی رشتہ ویر ویراں دے دردی ہوندے اے ویر ویراں دے دردی ہوندے تے ویر ویراں دیاں باواں باپ سراں تے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں بابی دل قربا پھر سب تو قریبی اک بھراواں دا اپنے بھراواں نال نیکی کریا کر اپنے بھراواں نال چنگا بولیا کر حضرت مولانا میر صدیق صاحب کی فرما رہے سن دل نرم کر لے بھراواں واسطے ساری دنیا لئی نرم نے بھراواں لئی سخت نے ساڈے دل اپنیاں لئی سخت کیوں نے برائے کھادی جاندے نے برائے چونا لائی جاندے نے برائے دے پیسے لٹی جاندے نے برائے ٹھگیاں ماری جاندے نے بھراواں تو لکا لکا کے رکھدا ہے بھراواں دا بھلا کرنا پسند نہیں کردا بھرا نال بھلا کریا کر کمڑیا اپنے بھرا دا فائدہ کریا کر جویں جناب موسیٰ نے اپنے بھرا دا فائدہ کیتا ہے بھلا کی کیتا اللہ پاک نے جناب موسیٰ علیہ السلام نے کوئی دور تے بلایا حضرت موسیٰ پیغمبر کوئی دور تے گیا کہ پئی بڑھ دیئے اللہ پاک کو حیا کہ نہیں سی اللہ پاک دی ذات پاک اللہ پاک نے کلام ہوئی فرمایا انی انا ربک فاخلع علیک انک بالواد المقدس طوی اے میرے موسیٰ اسی تانوں نبی بنا لیا ہے اسی تانوں اپنا کلیم بنا لیا ہے اسی تانوں اپنا رسول بنا لیا ہے اسی تانوں اپنا پیغمبر بنا لیا ہے موسیٰ سی تواڈے سر تے نبوت دا تاج رکھ دیتا ہے اللہ پاک نے جب جناب موسیٰ کو نبی بنایا نبی بننے کے بعد حضرت موسیٰ پیغمبر دعا کرتے نبی بن گئے نے ترقی ہے کہ کوئی نہ کتنی بڑی ترقی ہے کتنا بڑا اعداد ہے ایتھے سی ترقی
کی کریے تے گڈی لے جا کے اپنے رشتے داراں دے بوہے تے کھڑی کرنے آ بھرا نو ساڑنے آ رشتے داراں نو ساڑنے آ انہاں نو ساڑن واسطے سب کچھ کرنے آ او کوٹھی بڑی کر کے بنانے آ تاکہ رشتے دار سڑ جان ایتھے اللہ پاک نے حضرت موسیٰ نو ترقیاں دتیاں اپنا نبی بنایا تے نبی بنن تو بعد حضرت موسیٰ دعا کر دے نے دعا قرآن وچ لکھی ہے احمد نے قال ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی واجعل لی وزیرا من اہلی واجعل لی وزیرا کاش آپ کو ترجمہ ہے واجعل لی وزیرا من اہلی ہارون ہارون اے پراؤ ہارون ہارون ایتھے پرا دے سینیاں چ گولیاں پیا ماردا ہے ایتھے بت تے بندے تو پرا دے بچے پیا گوا کردا ہے ایتھے پرا دے تے پرچے پیا کرواندا ہے تے ادھر کی ہے ہارون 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 اخشدد به اذری واشرک فی امری کئی نسبحک کثیرا انک کنت بنا بصیرا اے میرے اللہ مینو تسی اپنا نبی بنا لیا ہے اپنا رسول تے پیغمبر بنا لیا ہے نبی بنن تو بعد میں تواڈی بارگاہ اندر دعا پیا کرنا وا اللہ جی ایک میری نکی جی گل منو نا مانگ میرا موسیٰ کی پیا منگنا ہے اللہ جی مینو نبی بنایا ہے میرے بھرا نو بھی نبی بنا دیو اللہ مینو نبی بنایا ہے میرے بھرا کون منگدا ای بھرا دیاں ترقیاں کون انہاں ہتھاں تو صدقے جائیے واہ موسیٰ تیرے ہاتھ کتے نظر آن تے میں چما تیرے ہتھاں نو اے ہاتھ بھرا دی ترقی لئی اٹھے نے اے ہاتھ بھرا دی حفاظت لئی اٹھے نے اے ہاتھ بھرا دی بہتری لئی اٹھے نے اے ہاتھ اللہ دی بارگاہ دے اندر ویر دیاں خیراں منگن واسطے اٹھے نے ہارون کدی تیرے بھی اٹھے نے ہاتھ کدی تو نہیں ہاتھ چکے نے بھرا واسطے کدی تو نہیں دعاواں کیتیاں نے اپنے بھرا واسطے میرے اللہ میں تواڈی بارگاہ وچ دعا کرنا وا اللہ مینوں نبی بنایا ہے میرے ویر نو بھی نبی بنا دیو اللہ مینوں نبوت دتی ہے میرے بھرا نو بھی نبوت دے دیو آواز آئی میرے موسیٰ کڈا سونا انداز ہے تیرا کڈا پیارا انداز ہے تیرا ہم نے کبھی ایسے نہیں کیا ہم کسی کے کہنے پہ کبھی کسی کو نبوت نہیں دیا کرتے جنوں چاہنے نبی بنانے لیکن اج تیرے منگن دا انداز میں رب نے ڈا پسند لگائے پر آدھی خیر منگنا ڈا چنگا لگائے ویر دی خیر منگنا ڈا چنگا لگائے جا میں تینوں بھی نبی بنایا میں تیرے پرانوں بھی نبی بنایا اور مرالی والے تے دوستو ایتھو پرا انگلینڈ گیا ہوئے تے امریکہ گیا ہوئے امریکہ چاہندا ہے اپنے پرا لئی آئی فون لے کے آندا ہے واہ سبحان اللہ اور کیسا منظر آئے گا جدو حضرت موسیٰ دور تو واپس گئے کھوڑ کے تے کہیں دیون گے میرا ویر میں تیرے لئے نبوت لے کے آیا ہاں میں تحفے وچ تیرے لئے نبوت دا تاج لے کے آیا ہاں لے پھڑ پا تاج اپنے سر تے اللہ نے تینوں بھی نبی بنا دیتا ہے ویر جی کریا کر دے نے بھرا بھراواں نے جی کریا کر دے نے بھرا بھراواں دا جو بھلا کریا کر دے نے منہ نہیں وٹ دے ایک دوسرے تو دور نہیں جاندے ایک دوسرے تو اللہ پاک توفیق دے وے اسی ایک دوسرے دی خیر خائی کرنے والے بن جائیے میری اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنا دنیا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم واعبدوا اللہ ولا تشرکوا به شیئا وبالوالدین احسانا وبذی القربى والیتامى والمساکین وآخر دعوانا ان الحمد لله رب العالمين يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك يا الله يا رحمن يا حنان يا منان يا ذا الجلال والإكرام
اللهم صل وسلم على نبينا محمد. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. یا اللہ ہم سب کی صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما. اللہ ہماری کلیوں کو دائموں سے درگزر فرما. یا اللہ تو بڑا غفور رحیم ہے، ہم سب کی غلطیوں کو معاف کر دے. اللہ ہمارے دلوں کو نرم کر دے. اس مجلس میں کوئی بیمار آیا شفا دے دے، کوئی مقروض آیا قرضے دور کر دے، کوئی پریشان آیا پریشانیاں دور کر دے. کوئی بہن بے اولاد آئی نیک نرینہ اولاد عطا فرما دے. یا اللہ اس مسجد کو، اس کے خطیب کو، امام کو، معاملین کو، منتظمین کو، بانیان کو، ہمارے آج کے میزبان کو، کھانا پکانے والی خواتین کو، اللہ سب کو برکت عطا فرما. مولا کریم جو سنایا اس پر عمل کی توفیق عطا فرما. اگر کوئی کمی کوتاہی رہی ہو اپنی رحمت سے درگزر فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا کوئی اعلان فرما دو سامعین کے واسطے ادھر آنا.